تقوی دے بغیر ولایت نہیں. یاد رکھ قاعدہ ولایت حق نشانی تقوی پیچھے پھل ہوندی کرامت ہے. کرامات اولیاء اللہ والے کو کرامت ملتی. یہ جی کسی اللہ قرآن میں بیان کی اپنے دوست دا دی کرامت میں پوری کتاب لکھی ہے. ان کا نام ہے کرامات اولیاء ازروع قرآن مجید. پیچھے میں قرآن دے وہ قصے بیان کیتے جہاں دے اندر کرامات اولیاء دا ذکر ہے. مشہور ہے اصحاب کہف کا قصہ مشہور ہے. اس 6 نوجوانوں وال 7 بن گئے. اے 6 نوجوان کافر ظالم بادشاہ ظالم کافر انہاں کو سدیا آکھے میں کو خدا کو بولا تو بھاو جلا دیتا آکھے اساں مر سکدے ہیں بھا دے اندر بل سکدے ہیں مگر اللہ دے بغیر کہیں بے کو اللہ نہیں آکھ سکدے. جم گئے استقامت اللہ دے سچے بندے. وہ ڈٹھا نوجوان آدمی اپنے رشتہ دار بھی ہیں کچھ قریب انہاں کو جو مارا تھوڑی مہلت دے وہاں متا تھوڑا آمن میری گاہ تے لیکن وہ ایجے مضبوط پکے دل دے. جان دے سکدا مگر رحمان دا ایمان نہیں چھوڑ سکدا. مشورہ کیتے یار اپنی جان بچاؤ تو ضروری ہے. اے ظالم ہے پیچھے نکلتے ونج پہاڑ وچ اپنی زندگی گزار سی اتھاں اللہ اللہ کر رب کو راضی کر اتھاں شہر جو نہیں چھڑیندا تے پیچھے ایک ذریعہ تے ہے جو جنگل جو ونجو پیچھے بکھے دکھے اللہ دے حوالے مروں تو مروں لیکن ہی کنے بچاؤ ذریعہ تے ہے. اللہ عز و جل کو انہاں دا نکلن پسند آیا. مختصر اے ونج غار وچ لیٹے رب تعالی عز و جل انہاں دے لیٹن کرے بعد انہاں کو 300 سال دی نظر عطا کیتے. سناؤ 300 سال نظر ہوندی ہے؟ نظر نہیں ہوندی. اے جوانے دی نظر کو 3 سال انہاں زرک انہاں دی کرامت ہے اتے ثبوت قرآن مجید دے اندر ہے. حسین نظر 300 سال ول تجھی کرامت. اللہ تعالیٰ قرآن مجید دے اندر فرمایا وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ. اے میرا محبوب سجدی میں آمدہ ہا جو سجدی روشنی نال میرے یاریں کو تکلیف پہنچ دی ہے پیچھے میں سج کو آکھوں اے سج خبردار اے میرے عاشقین میرے تو ایمان گھن آون کیتے پہاڑ دے اندر پہنچ گئے جڑن تو نکلی تو ہٹ ونی نہ کشوا نہ دیوی جڑن تو ظاہر تھی ونی تو میرے دوستیں کو دھپ نہ دیوی متا میرے دوستیں کو تکلیف پہنچ ونی. سن قرآن پڑھ وَتَرَى الشَّمْسَ شمس من سورج اذا طلعت جب سورج طلوع کرے تزاور عن كهفهم ذات الیمین. اے سورج انہاں دے غار کنے سجے پالے ہٹ ویندی ہے. وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ. جنہاں سورج غروب کریں دہا ول ہوں وقت بھی نہ کو کھبے پاسے چھوڑیں دہا. اے اللہ دے یاریں کو پیاریں کو تکلیف نہ پہنچے. روزانہ دوار سج اپنے جا کو چھوڑیں دہا صبح نکلن وقت بھی ہٹ ویندا ہا ول شام لہن دے وقت بھی ہٹ ویندا. سجدہ ہٹ اللہ والے دی کرامت ہے. قرآن قرآن مجید دی سورت ہیں 114. سب کو پتہ ہے قرآن دی سورتاں کتنے 114. انہاں سورتیں وچ ایک سورت دا نام ہے الکہف. سورت بنی اسرائیل ول سورت کہف ول سورت مریم ول سورت فلاں. سورت کہف ہی ایک سورت دا نام ہے. کہف دا معنی ہے اللہ والے دا غار. اللہ والے اللہ کو اتنے پیارے اتنے محبوب جو اللہ تعالیٰ اپنے کتاب قرآن مجید دی سورت دا نام بھی ان دے درگاہ دے نام دے بنا دیتے.
اللہ والے دا آستانہ، اللہ والے دا ٹھکانہ او الکہف بنے۔ رب تعالیٰ پیار وچوں اپنے پاک کتاب دی سورت دا نام بھی الکہف بنائے۔ پیار ہے نا کہ پیارے دا نام اپنے کتاب تے رکھن۔ سمجھ گئی تھی؟ قرآن مجید کنے اولیاء اللہ دی کرامت دا ثبوت ایک آیت میں تو آپ سنے۔ میرا مقصد صرف تو آپ کو کرامت سمجھاونے، دلیل باقی قصہ علماء کنے سن سو۔